وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. اے لوگ نے ازمایا اللہ تعالیٰ نے جنہ دے دلانوں واسطے تقوی دے اور ان واسطے یہ اجر بہت بڑا. وعن عمرو بن عاص رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال لمعاویہ اللہم علمہ الکتاب ومکن لہ فی البلاد وقہ العذاب. سونا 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 نام ہے معاویہ، سونے نام نو سلام ہے معاویہ. سونا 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 نام ہے معاویہ، سونے نام نو سلام ہے معاویہ. آقا دی صحبت دا شرف ہے پایا، آقا دی صحبت دا شرف ہے پایا. کاتب قرآن لقب ہی سے آیا، سونے آقا دا غلام ہے معاویہ، سونے نام نو سلام ہے معاویہ. حضرات و حاضرین، اج دا 3 فروری 2023 دا عظیم الشان خطبہ جمعہ جو کہ جامع مسجد خزیمہ اہل حدیث الہ آباد دے اندر انعقاد پذیر ہے. فلیکس دے ذریعے تو صاحباب نو اس بات دا بخوبی علم ہے کہ آج دے عظیم الشان خطبہ جمعہ دے پروگرام دے اندر
امیر المؤمنین صحابی مصطفیٰ فاتح قبرص فاتح قسطنطنیہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان نبوت وچوں نکلیا جنتی حضرت سیدنا امیر معاویہ بولیا جنا تسی رضی اللہ کو پھڑ کے نہ لے جے تانوں رضی اللہ تعالی عنہ اونا دے فضائل مناقب اور اونا دی عظمت و شان دا تذکرہ کراں گا۔ باتاں بڑیاں قیمتی نے، اینا چمنستان نبوت دیاں قیمتی موتیاں نو اور اینا خوشبودار پھلاں نو اج اپنیاں چولیاں دی زینت بنان دی کوشش کرنا۔ حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ ایک عظیم انسان ہے اور اسلام دا بہت بڑا جرنیل اور سپاہ سالار ہے۔ اکثر لوگ جناب معاویہ دی شخصیت تو بے خبر اور ناواقف نے۔ یہ ہستی کوئی عام ہستی نہیں، حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر قرآن پاک دیاں دو ایتاں، کنیاں ایتاں سارے بولو، دو ایتاں، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیث دے ذخیرے اندر 12 حدیثاں موجود نے۔ ایتاں کنیاں؟ دو، حدیثاں کنیاں؟ 12، جیڑیاں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی عظمت تے دلالت کر دیا ہیں۔ آئیے پھر بات شروع کریے۔ آپ کا نام ہے معاویہ، کیوں جی نام کیا ہے؟ سارے نام لو، کیا نام ہے؟ بڑا سونا نام ہے معاویہ، اپنے پتراں دے نام رکھیا کرو معاویہ۔ یہ معنی ہے، اکثر لوگ یہ غلط معنی کر دے جو کہ میری زبان زیب نہیں دیندی کہ میں معنی کراں۔ صحیح معنی یہ وے کہ دشمن تے پرزور یلغار کرنے والا۔ واحد مؤنث اسم فاعل دا سی ہے معاویہ، معاون، معاویانی، معاونا، معاویہ، دشمن تے پرزور یلغار کرنے والا۔ انہوں دے باپ دا نام ہے ابو سفیان، باپ بھی صحابی، پتر بھی صحابی۔ ایتھے ہی بس نہیں، باپ بھی صحابی، پتر بھی صحابی، ماں بھی صحابیہ تے بہن بھی صحابیہ۔ باپ دا نام ہے ابو سفیان، وہ دا اصل نام ہے سخت۔ نبوت تو 5 سال پہلے پیدا ہوئے، کتھے؟ مکے اندر۔ کتھے پیدا ہوئے؟ مکے اندر۔ باپ دا نام ہے ابو سفیان، او دے باپ دا نام ہے حرب، او دے باپ دا نام ہے امیہ، او دے باپ دا نام ہے عبد شمس، اور او دے باپ دا نام ہے عبد مناف۔ اے عبد مناف تسی یاد رکھنا ہے۔
آپ دی ماں دا نام ہے ہندا، اے دے باپ دا نام ہے قطبہ، او دے باپ دا نام ہے ربیہ، او دے باپ دا نام ہے عبد شمس، اور او دے باپ دا نام ہے عبد مناف۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام نامی اسم گرامی ہے محمد، سارے محمد صلی اللہ علیہ وسلم۔ بڑا ایک انوکھا عنوان تو انہوں سنان لگے ہیں، آج تک شاید کے الہ آباد دے اندر کسے بیان کیتا ہوئی۔ نبی پاک دے والد محترم دا نام ہے عبداللہ، او دے باپ دا نام ہے عبد المطلب، او دے باپ دا نام ہے ہاشم، اور او دے باپ دا نام ہے عبد مناف۔ یہ جڑا عبد مناف ہے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا 5ویں نمبر تے دادا لگتا ہے۔ جڑا 5ویں نمبر تے نبی پاک دا دادا ہے، او کوئی ماں اور باپ والوں حضرت امیر معاویہ دا بھی دادا لگتا ہے رضی اللہ تعالی عنہ۔ ایک اور بڑی پیاری رشتہ داری میرے آقا علیہ السلام نے جناب معاویہ دی، بڑی قیمتی بات علامہ دیو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک زوجہ محترمہ ساڑی روحانی ماں جنہ دا نام ہے حضرت میمونہ بنت حارث رضی اللہ تعالی عنہا۔ انہاں دی ایک بہن ہے جنہ دا نام ہے قریبۃ الصغریٰ۔ یہ جڑی حضرت میمونہ دی بہن ہے نا سکی، یہ حضرت امیر معاویہ دی سالی، حضرت امیر معاویہ دی بیوی ہے۔ تے نبی پاک دی کی لگی بہن کی ہوندی ہے؟ بیوی دی بہن سالی۔ کیسیاں پیاری رشتہ داریاں نے جی، اللہ اکبر کبیرہ۔ کیسا عظیم انسان ہے معاویہ رضی اللہ تعالی عنہ۔ اور توجہ کرنا، فتح مکہ والے سال 25 یا 26 سال دی عمر اندر اسلام قبول فرمایا اپنے باپ ابو سفیان کے نام رضی اللہ تعالی عنہما۔ اور میرے یاد آیا ایک اور بڑی پیاری رشتہ داری جناب معاویہ دی نبی علیہ الصلوۃ والسلام نال، وہ کیا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک زوجہ محترمہ ساڑی روحانی ماں دا نام ہے ام حبیبہ۔ جڑا ماں دا پتر ہے وہ بولے رضی اللہ تعالی عنہا، اچھی طرح رضی اللہ تعالی عنہا۔ اے حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دی بہن ام حبیبہ۔ تے حضرت معاویہ ساڑھے کی لگے؟ ماموں۔ سبحان اللہ۔ اور کڈا بدبخت انسان ہے جڑا مامے نو گالیاں کٹ دے، اور کڈا ظالم انسان ہے جڑا مامے نو بکواس کرتا ہے۔ پتہ کنی محبت والا لفظ ہے ماما؟ 2 باری ماما کہیے تے 1 باری ماما بنتا ہے۔ آئیے توجہ کیجیے، کتنا عظیم انسان ہے معاویہ رضی اللہ تعالی عنہ۔ کاتب قرآن ہے معاویہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑے بندے وہی لکھ دے سن صحابہ، انہاں دی تعداد سی 13۔ نبی پاک دی وہی لکھن والے دی تعداد کنی سی؟ ذرا بول دے جائے جے نال نال، کنی تعداد سی؟ 13۔ چھٹا نمبر ہے حضرت امیر معاویہ دا رضی اللہ تعالی عنہ۔ 163 حدیثاں حضرت معاویہ نے روایت کیتیاں نے۔ کنیاں حدیثاں؟ 163۔ اللہ اکبر۔ اور توجہ کیجیے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جب دنیا تو تشریف لے گئے، حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ خلیفہ بن گئے۔ 2 سال انہاں خلافت کی تھی۔ حضرت صدیق دنیا تو تشریف لے گئے،
انہاں دے بعد حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ خلیفہ بن گئے. 10 سال انہاں خلافت کی تھی. حضرت عمر دے آخری 5 سالاں اندر حضرت معاویہ دمشق دے گورنر بن گئے. حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ شہید کر دیتا گیا. حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ مسند خلافت پہ بیٹھ گئے، خلیفہ بن گئے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے دور اندر حضرت امیر معاویہ پورے شام دے گورنر بن گئے. حضرت عثمان نو شہید کر دیتا گیا. حضرت علی خلیفہ بن گئے. 5 سال انہاں خلافت کی تھی. انہاں دے بعد حضرت حسن بن علی رضی اللہ تعالی عنہ مسند خلافت پہ تشریف لے آئے. ٹھیک 6 مہینے بعد حضرت حسن بن علی نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ تے بیعت کر کے حضرت حسن بن علی نے صلح کر لی. حضرت امیر معاویہ پوری ریاست اسلامیہ دے حکمران بن گئے. 19 سال حکومت کی تھی. حضرت معاویہ نے کتنے سال حکومت کی تھی؟ سارے نہیں یار کسی بول دے. کتنے سال؟ 19 سال. 22 رجب 17 اپریل 22 رجب سن 60 ہجری 78 سال دی عمر پا کے حضرت امیر معاویہ نے وفات پائی. اور ایک اور بڑی قیمتی بات علاوہ دیو، سنو ذرا توجہ کیجئے. آج میں بڑی تیاری نال بڑی محنت کر کے آیا. حضرت امیر معاویہ عام انسان نہیں. آج تو لے کے پیچھے چلے جاؤ کئی ہزاروں سال گزر گئے اور قیامت تک جتنی بڑی حکومت حضرت امیر معاویہ نے کی تھی پوری دنیا تے سارے مسلمان حکمرانہ کو اتنی بڑی حکومت کسے دی نہیں. لوگ بے خبر نے، لوگوں کو پتہ ہی نہیں کون ہے معاویہ. پاکستان دا رقبہ ہے 3.25 لاکھ مربع میل. لہو ذرا دھیان کرے جی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دور مبارک ہے 9 لاکھ مربع میل. حضرت صدیق اکبر کا دور پاک ہے 11 لاکھ مربع میل. حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے 22.5 لاکھ مربع میل. حضرت عثمان دا دور خلافت ہے 44 لاکھ مربع میل. حضرت علی دا دور ہے 22 لاکھ مربع میل. حضرت حسن بن علی دا دور ہے 22 لاکھ مربع میل. اور کون معاویہ؟ حضرت امیر معاویہ او عظیم انسان ہے جنہ 64,65,000 مربع میل تے حکومت کی تھی. کنا 64 لاکھ دے 65,000. پوری دنیا دا جغرافیہ کنا ہے 1 کروڑ 20 لاکھ مربع میل. یعنی پتہ لگا ساری دنیا تے ادھے حصے نالوں زیادہ حکومت حضرت امیر معاویہ دی رضی اللہ تعالی عنہ. لو ذرا میں حدیثاں دا نہیں پان لگیا دھیان کر لیا جی. جگاں دے پیر رب دے حبیب آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا وفا کرنا علاوہ دیا میرے نال. آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم. میری سرکار نے فرمایا، آقا فرماتے نے حضرت ابو عبد الرحمن بن عمیرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے نبی پاک نے فرمایا، آقا فرماتے نے انہو قال لمعاویہ
اللہم اجعلہ ہادیا اللہم اجعلہ ہادیا مہدیا وحد بھی آقا فرماندے نے نبی پاک نے فرمایا جگاں دے پیر فرماندے نے اللہ میرے معاویہ نو ہادی بنا اللہ میرے معاویہ نو مہدی بنا ہادی مہدی ہادی دا کی معنی ہے اللہ معاویہ نو ہدایت دین والا بنا مہدی اللہ معاویہ نو مہدی بنا کی مطلب تھے معنی اللہ معاویہ نو ہدایت دین والا بھی بنا اللہ معاویہ نو ہدایت یافتہ بھی بنا ہدایت دین والا ہدایت یافتہ قرآن دا ہدایت یافتہ حدیث دا ہدایت یافتہ سنت دا ہدایت یافتہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا تربیت یافتہ اللہم اجعلہ ہادیا مہدیا وحد بھی اللہ معاویہ نو ہادی بھی بنا مہدی بھی بنا اللہ اے ذریعے لوکاں نو ہدایت عطا فرما اللہ لوکاں دا معاویہ نو مشعل راہ بنا اللہ لوکاں دا معاویہ نو رہبر بنا اللہ معاویہ نو لوکاں واسطے راہ سکھلان والا بنا اللہ معاویہ نو چن بنا اللہ معاویہ نو سورج بنا اللہ معاویہ نو ایسا چمکدا ستارہ بنا لوگ معاویہ نو ویدے جان تے ہدایت حاصل کرتے جان رضی اللہ تعالی ان آئیے ذرا میرے پیچھے پیچھے آ کسی نتیجے تے پہنچ کے چلا جائے لابادیا حدیث دے راوی حضرت عمر بن عاص رضی اللہ تعالی جڑی میں شروع اندر پڑھی حدیث جگاں دے پیر ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم بول نظرہ میرے نال آمینہ دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے اللہم اے میرے مصطفیٰ نے نبوت والے ہاتھ جو اٹھائے خوشبودار ہاتھ کستوری نالو زیادہ خوشبودار ریشم نالو نرم ہاتھ میرے مصطفیٰ نے اج آسمان وال بلند کیتے آقا فرماندے نے اللہم علمہ الکتاب ذرا کہو نا سبحان اللہ سارے کہو نا سبحان اللہ اللہم علمہ الکتاب اللہ معاویہ نو کتاب دا علم عطا فرما اللہ معاویہ نو قرآن دا علم عطا فرما اللہ معاویہ نو اپنی نازل کروالی کلام دا علم عطا فرما اللہم علمہ الکتاب ومکن لہو فی البلاد سارے پلیکھی اج تیرے دور ہو جائیں گے ساریاں غلط فہمیاں تیریاں دور ہو جائیں گیا اور کئیاں ظالمانے تیرے دل اندر صحابہ دا بغض بھرندیاں کوششاں کی دیاں کئیاں بدبختانے تیرے سینے اندر جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی قدورت بھرندیاں کوششاں کی دیاں سارے پلیکھی کٹ دیاں گا اللہ دے فضل نال سن نظرات عامل نبی پاک نے فرمایا وَمَكِّن لَهُ فِي الْبِلَادِ اللہ معاویہ نو بہتے شہران دی حکومت عطا فرما بلد دی جمع بلاد وَمَكِّن لَهُ فِي الْبِلَادِ مکن یمکنو وچو وَمَكِّن لَهُ فِي الْبِلَادِ اللہ معاویہ نو بہتے شہران دی حکومت عطا فرما اور رافضی شیعہ بکواس کرتا ہے اور زبان چو پونکتا ہے بک بک کرتا ہے جناب معاویہ دے خلاف آندا ہے معاویہ نے علی کو حکومتاں کھول لیاں معاویہ نے علی کو حکومتاں چھین لیاں اوے دیکھ لے
معاویہ دی حکومتاں تے آپ معاویہ دی حکومت دیاں دعاواں تے نبی پاک آپ تے کردے نے معاویہ دی حکومت دیاں دعاواں سرکار دو عالم ہاتھ اٹھا اٹھا کے آپ پہ کردے نے فرمایا وَمَكِّن لَهُ فِي الْبِلَادِ اکے سننا آقا فرماندے نے وَقِهِ الْعَذَابِ اللہ معاویہ نو عذاب تو بچا اللہ معاویہ نو قبر دے عذاب تو بچا اللہ معاویہ نو جہنم دے عذاب تو بچا اوے ایویں بکواس نہ کریا کر ایویں زبان درازیاں نہ کریا کر پاک معاویہ دے خلاف ایویں الزام نہ لایا کر او جدے واسطے نبی پاک دعا کر جان اللہ معاویہ نو دے عذاب تو بچا اللہ معاویہ نو قبر دے عذاب تو بچا او عظیم انسان نو جہنم دی تتی ہوا بھی لگ سکتی بولو لگ سکتی نہیں لگ سکتی کون معاویہ صدقے قربان جاواں سن سن آمینہ دلال ساری کائنات سردار جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب معاویہ ایک دن میرے مصطفیٰ وضو کرا رہے نے کنو وضو کرا رہے نے نبی پاک نو کنو وضو کرا رہے نے نبی پاک نو اور تو اج مولانا شریف الہٰبادی نو وضو کرایا فخر کرنے دسنے میں مولانا الہٰبادی نو وضو کراندا رہا کوئی آندا ہے میں حافظ یحییٰ عزیز میر محمدی نو وضو کراندا رہا کوئی اج اٹھ کے آندا ہے میں حضرت یزدانی شہید نو وضو کراندا رہا کوئی آندا ہے میں علامہ شہید دے جوتے سیدھے کردا رہا میں انہاں واسطے وضو دا پانی لے کے اگے کھڑیا ہوندا سا اوئے واہ صدقے قربان جاواں معاویہ تیری عظمت تو لکھ وار قربان جاواں معاویہ میرے محمد نو وضو کرا رہا ہے صلی اللہ علیہ وسلم وضو کردیاں پیار دیاں باتاں چھڑ گئیاں محبت دیاں گلاں شروع ہو گئیاں پیار دیاں پینگاں چڑھن لگ گئیاں اللہ اللہ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک فرماندے نے ان ولیت امرا یا معاویہ ان ولیت امرا فاتق اللہ وعدل اے معاویہ اگر اللہ تینوں حکومت عطا کر دے سونا کالیا اللہ تینوں اگر حکومت عطا کر دے معاویہ دی حکومت دیاں خوشخبریاں آمینہ دا لال دے رہا ہے کون معاویہ دی حکومت دیاں خوشخبریاں دے رہا ہے وہ سہاد چہرے والے نبی واللیل دیاں کالیاں زلفاں والے نبی علم نشرات سینے والے نبی انا دینا کل کوثر والے نبی نون والقلم دے نک والے نبی یاسین دے دندان والے نبی والعصر دے زمانے والے نبی نے حکومتاں دیاں خوشخبریاں دیتیاں حضرت معاویہ دیاں آقا فرماتے نے ان ولیتا امرا فاتق اللہ وعدل اے معاویہ اگر اللہ تینوں حکومت عطا کر دے اگر اللہ تینوں حکمرانی عطا کر دے اور میرے پیارے معاویہ اللہ کو ڈردا رہی عدل و انصاف کرتا رہی اور پتہ لگا کون معاویہ عظیم انسان معاویہ کون معاویہ کاتب قرآن معاویہ کون معاویہ نبی دا غلام معاویہ کون معاویہ عادل معاویہ کون معاویہ متقی معاویہ اگے سننا ذرا آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نبی بات سناوا نبی گل سناوا اپنی نہیں سرکار دی حدیث سناوا اپنے کسے بڑے خطیب دی گل نہیں کسے بڑے عالم دی گل نہیں کسے امام دی گل نہیں سرکار دا فرمان سناوا آقا فرماندے نے صاحب سری معاویہ صاحب سری معاویہ
من احبہ فقد نجا ومن ابغضہ فقد ہلک۔ سننا ذرا ترجمہ، آقا فرماتے ہیں صاحب سری معاویہ، اور لوگو معاویہ میرا رازدان ہے۔ ایک کون کہہ رہے ہیں؟ مصطفیٰ کہہ رہے ہیں اوئے جہدے کول میرے راز نے، ایک اوئے جہدے کول تیرے راز نے، معاویہ اوئے جہدے کول نبی پاک دے راز نے۔ ذرا کہو نا سبحان اللہ۔ آئے گا لوکی آتے نے جناب انہاں نو پٹنا نہیں چاہیے، لوکی آتے نے جناب اے چھریاں نہیں مارنیاں چاہیے نے، اور میں نانا اس سینے چ چھریاں ہی وجنیاں چاہیے نے، اس سینے چ مکے ہی وجنے چاہیے نے، اس سینے نو چاٹاں وجنیاں چاہیے نے، جدے سینے معاویہ دا بغض ہے، جدے سینے معاویہ دی قدورت ہے۔ آقا فرماتے ہیں فمن ابغضہ فقد ہلک، او بندہ تباہ ہو گیا جدے سینے چ معاویہ دا پیار نہیں۔ پٹدا رہو ہاں، انہوں نے اللہ نے عظمت عطا کر دیتی ہیں۔ وہ کچھ چان والے منہ کر کے تھوکے دے، تھوک کتھے آندی ہے؟ بولو کتھے آندی ہے؟ تھوک لے ہاں، بکلا جنہ بکیا جاتے ہی۔ اور میں مبارکباد پیش کرنا انہاں لوگاں نو جنہاں نے عظمت صحابہ رضوان اللہ علیہ مجمعین دا بل پاس کیتا، جنہاں نے عظمت صحابہ رضوان اللہ علیہ مجمعین ناموس صحابہ دا بل پاس کیتا، شان صحابہ دا بل پاس کیتا، اور جیڑا کالی زبان والا، کالے بوٹھے والا، کالے کپڑیاں والا، کالے دل والا حضرت صدیق تے پونکے گا، حضرت فاروق اعظم تے پونکے گا، حضرت عثمان تے بارے بک بک کرے گا، حضرت معاویہ دی سیاست کے خلاف بولے گا، امی عائشہ صدیقہ تے پاک دوپٹے تے انہاں دی عصمت تے اور داغ لان دی کوشش کرے گا، امی حفصہ دے پاک دوپٹے دی عظمت تے داغ لان دی کوشش کرے گا۔ قانون بن چکی آئے، انشاءاللہ اسی اے بھی قانون بنواواں گے، صحابہ تے گستاخاں نو پٹھیاں لٹکاواں گے۔ کج کے آکھو انشاءاللہ، اور سارے آکھو انشاءاللہ۔ ڈر دے ہو ڈر دے، اندر تے مولوی نے ہونا ہوندا تسی تے بول پو، اور صحابہ تے گستاخاں نو اسی انشاءاللہ سولیاں تے لٹکواواں گے انشاءاللہ۔ اسی انشاءاللہ اینا بغیر کانو صحابہ دے بکواس کرن والیاں نو، صحابہ تے پونکن والیاں نو، صحابہ تے زبان درازی کرن والیاں نو کسے حد تک معاف نہیں کران گے، اور اینا نو رب نے معاف نہیں کیتا تے اسی کیوں کریے؟ رب نے قرآن چاکھے ہے، انہاں آکھیا سی نے مدینے والیاں نبی دے صحابہ بے وقوف نے، تے اللہ نے قرآن چ کی آکھیا الا انہم هم السفہاء، اور خبردار منافقین دی جماعت بکواس کر دے ہو بے وقوف تے تسی خود جے۔ پتہ لگا جڑا نبی دے صحابہ دے بارے جو کہے اونوں او کہنا چاہیے، ایک قرآن جو پتہ لگ گیا۔ آئیے ذرا توجہ کیجئے، آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد، بول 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 جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اگلی حدیث سننا ذرا، آقا فرماندے نے اعلم من امتی معاویہ، آقا فرماندے نے کون معاویہ؟ عظیم انسان معاویہ۔ کون معاویہ؟ قاری قرآن معاویہ۔ کون معاویہ؟ حافظ قرآن معاویہ۔ کون معاویہ؟ متقی معاویہ۔ کون معاویہ؟ عادل معاویہ۔ کون معاویہ؟ حکمران معاویہ۔ کون معاویہ؟ نبی دا رازدان معاویہ۔ اور کون معاویہ؟ میرے آقا فرماندے نے اعلم من امتی معاویہ، میری ساری امت بھی تو سب تو زیادہ حوصلے والا ہے تے میرا معاویہ ہے۔
رضی اللہ تعالی عنہ. اے نبی پاک نے کدوں یہ گل سنائی؟ توجہ کر. جون جولائی دے دن نے، گرمیاں دے دن نے، غسان دے کچھ لوگ مدینے آئے. اللہ تو انو بھی مدینے لے جائے. دل کردہ جے جانتے اور کردہ جے ایڈی ٹھلی آمین رہی تے تساں دے پال پور نہیں لنگنا. ذرا اچھی آکھو آمین. اللہ انہاں سارے نو مدینے لے جا. حافظ نفیس صاحب تو انو مبارک ہوئے، پریشان ہو رہے سی لوگ پتہ نہیں آن کے نا. ساری جماعت خطیب حضرت مولانا شیر ربانی حافظ عبدالروف یزدانی صاحب، دعا کرو اللہ انہوں نے صحت والی، ایمان والی، سلامتی والی زندگی عطا فرمائے. الہ آباد کے اندر چونکہ وہ بھی تشریف لے آئے نے تے حافظ صاحب پریشان ہو رہے سن، پتہ نہیں لوگ آن کے نا. حافظ صاحب اللہ نے بندے کل دیتے دے نیتا جنہ دیا صاف ہون دے اللہ رنگ لا دینا ہے. اللہ کسی دی محنت ضائع نہیں کرتا. اللہ اللہ سننا ذرا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا شہر مدینہ ہے. گل مدینے دی آئی دے سنا دیا. کیڑا مدینہ؟ سننا ذرا میرا پیار. میں تے گئینا جدو کندہ دسن مدینے دیا، جدو کندہ دسن مدینے دیا، تیوا ساریاں ٹھار دیا سینے دیا، جدو کندہ دسن مدینے دی. آواز سن والے پروانے آ. جدو کندہ دسن مدینے دیا، جدو کندہ دسن مدینے دیا، تیوا ساریاں ٹھار دیا سینے دیا. دلو حسن تے بغض تے کینے دیا، دلو حسن تے بغض تے کینے دیا، بابا رگڑ مجایا ہندیاں نے محبوب خدا دیا گلیاں وچ جس وقت رضایا ہندیاں نے محبوب خدا دیا گلیاں وچ جس وقت رضایا ہندیاں نے. ہر پاپی ہر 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 پاپی دل دیا تو کے پیا خوب صفایا ہندیاں نے. الہ آباد یہ توجہ کری ذرا ذرا. اللہ اللہ جدو روزائے اطہر نظر میرے وقت تک ذرا. جدو روزائے اطہر نظر پوی، جدو روزائے اطہر نظر پوی، جدو روزائے اطہر نظر پوی، دل میں صبر نو صبر تھوڑی جی کٹ. جدو روزائے اطہر نظر پوی، دل میں صبر نو صبر پوے، بے نور اکھانو نظر پوے، بے نور اکھانو نظر پوے، یکدم روشنایا ہندیاں نے. اللہ انہاں سارے نو لے جا. حافظ نفیس صاحب دی قیادت اللہ سارے نو مکے مدینے لے جا. جون جولائی دے دن نے شہر مدینہ تے مسجد نبوی غسان دے کچھ لوگ آئے. انہاں اندر انہاں دا ایک شہزادہ بھی ہے. نبی پاک دے کول آئے، علیک سلیک ہوندی ہے، ملاقات ہوندی ہے. اے مسلمان نہ ہوئے. نبی پاک دی گل بات سن کے واپس جان لگے. انہاں دا جڑا شہزادہ غسان دا کہن لگا محمد صلی اللہ علیہ وسلم تو مینوں بڑا اچھا لگے، مینوں بڑا چنگا لگے، میں تینوں کوئی تحفہ دینا چاہنا. آقا فرماتے نے شہزادہ تیری مرضی ہے. آندا ہے محمد صلی اللہ علیہ وسلم اپنا کوئی ملازم، اپنا کوئی نوکر میرے نال بھیجنا. نبی پاک دا خادم سی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ. میری سرکار نے ایج نبوت والی نگاہ اٹھائی، انس نظر نہ آئے تے میرے نبی دیاں نظراں معاویہ تے بہ گئیاں رضی اللہ تعالی رضی اللہ تعالی. آقا فرماندے نے قم یا معاویہ، معاویہ اٹھنا سونیا اٹھ، سونیا میں حاضر، لبیک یا رسول اللہ، سونیا میں لاکھ تے کروڑ واری حاضر. آقا فرماتے ہیں معاویہ اے شہزادے دے نال چلا جا، دو جو دے لے کے مدینے آ جا.
حضرت معاویہ تر پیندے نے تے آپ خود بیان کردے نے لوگوں اور شہزادے نو بڑی جلدی سی ادھروں نبی پاک دا حکم سی تے مینوں جوتی بھی پانی یاد نہ رہی تے گرمیاں دے دن نے میں اس شہزادے دے نال دوڑدا جا رہا جدوں زمین پتھریلی نوکیلی زمین سی پتھریلی میں آکھیا شہزادیا میرے پیر پہ چلدے نے مینوں جوتی تے دے دے او شہزادہ دے معاویہ تو محمد دا کمی ہے صلی اللہ علیہ وسلم میں تینوں جوتی نہیں دیاں گا حضرت معاویہ فرماتے نے اور شہزادیا جے تو مینوں جوتی نہیں دینی تے مینوں اپنے نال سواری تے سوار کر لے او شہزادہ دے نہ تینوں جوتی دیاں گا نہ کمی نو سواری تے سوار کراں گا حضرت معاویہ 6 میل مدینے اور باہر مقام جرف نامی جگہ اوٹھے دے نال جاندے نے انہیں جو دیتا لے کے واپس آندے نے 6 میل جاندے ہیں 6 میل آندے ہیں 12 میل 24-25 کلومیٹر بند ہے پیدل سفر کیتا جناب معاویہ نے جوتی کوئی نہیں مدینے آئے مسجد نبوی وچ آئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم اثر دی نماز دا سلام پھیریا میرے آقا نے پلٹ کے دیکھیا معاویہ سامنے کھڑا ہے اللہ اللہ پیر میلے نے کپڑے پسینے پسینے نے پسینے اندر شرابور نے تے آقا فرماتے نے مالک یا معاویہ اور میرا معاویہ کی گل بن گئی ساری گل سنا دیتی ساری داستان سنا دیتی اودو میرے مصطفیٰ نے فرمایا اعلم من امتی معاویہ لوگوں میری امت وچوں سب تو زیادہ حوصلے والا میرا معاویہ رضی اللہ تعالی اب اے گل ہن یاد رکھیا جے ذرا شہزادے والی 35 سال گزر گئے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی حکمران بن گئے اللہ اللہ حضرت معاویہ شام دے گورنر بن گئے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں کو اجازت منگی مینوں غسان تے فوجاں چڑھان دی اجازت دے دی جائے حضرت عمر کو اجازت منگی سی نہیں سی ملی جناب عثمان نے اجازت دے دتیاں جناب معاویہ نے غسان تے فوجاں چڑھا دتیاں اللہ نے فتح عطا کر دیتی رب نے بڑی عظیم و شان فتح نال نوازیا 600 قیدی قابو آئے انہاں نوں بن کے لے جایا جا رہا ہے انہاں دے اندر او شہزادہ بھی ہے جن نے میرے معاویہ نوں جوتی نہیں دیتی اے بھی اگے اگے جا رہا ہے روندا جا رہا ہے چلاندہ جا رہا ہے آتا ہے ہائے میں ذلیل ہو گیا میں اپنے باپ نو آکھیا سی جناب معاویہ نے اینو بلایا آندے نے اوئے نوجوانہ رونا کیوں ہے پریشان کیوں ہے آندا میں اپنے باپ نو کہیا سی مسلماناں نہ جنگ نہ کری میں بھی ذلیل ہو گیا وہی ذلت دی موت مار گیا قتل ہو گیا میرا باپ میں بھی ذلیل ہو گیا حضرت معاویہ نے پہچان لیا تے وہی شہزادہ ہے فرماندے نے او شہزادیا تیرے تے میرے والوں کوئی سختی نہیں ہوئے گی کوئی زیادتی نہیں ہوئے گی اپنے سپاہیاں نو حکم دیتا اینو شاہی مہمان خانے اندر ٹھہرایا جائے اینو شاہی مہمان خانے اندر ٹھہرایا جاندا ہے ایدے واسطے اچھا کھانا جا رہا ہے ایدے رہن سہن دا اچھا انتظام ہوندا ہے اللہ اللہ چند دن گزرے نا اے نال دے بندے نو شہزادہ پوچھدا ہے او اے بندیا رب دیا مینوں اے تے دسنا اے حکمران کون ہے اے بادشاہ کون ہے وہ آندا دا نام معاویہ ہے اے شہزادہ آندا میں کسی معاویہ نو نہیں جاندا لیکن میرا پہچانیا ضرور ہے اینو میں کتے دیکھیا ضرور ہے حضرت معاویہ
رضی اللہ تعالی چند دن دے بعد انہوں 10,000 درہم بھیج دینے، سواری بھیج دینے، انہوں کپڑے بھیج دینے، اور تحفے تحائف بھیج دینے، آندے نے جا میری طرفوں تو آزاد ہے، اپنے گھر چلا جا۔ جدو انہوں 10,000 درہم ملے، سواری ملی، اے میرے معاویہ دے کول آ گیا، آ کے آندہ ہے اوے بندیا رب دیا مینوں اپنا تعارف تے کرا، تو کون ہے؟ جناب معاویہ فرماتے نے میں معاویہ۔ آندہ کون معاویہ؟ کیڑا معاویہ؟ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ فرماتے نے اوے شہزادیا میں اوہی معاویہ جڑا جدو 30-35 سال پہلے محمد دا کمی بن کے تیرے نال گیا سا صلی اللہ علیہ وسلم۔ لے گل بڑھ لگی ہو آندے نے میں اوہاں جڑا محمد دا نوکر بن کے تیرے نال گیا سا صلی اللہ علیہ وسلم۔ اے شہزادے دیاں چیگاں نکل گئیاں، اے دیاں ڈیگاں نکل گئیاں، رون لگ پیندا ہے، ٹانگ مار کے روندا ہے، آندا ہے ہائے میں تینوں جتی نہ دیتی، میں تینوں سواری تے سوار نہ کیتا، تو میریاں خدمتاں کیتیاں، تو میرے نال پیار کیتا، تو میرے نال محبتاں کیتیاں، تو مینوں 10,000 درہم بھی دیتے، تو مینوں پیسے بھی دیتے۔ تا کلمہ او شہزادہ پڑھتا ہے اشہد اللہ الہ، ذرا پڑھ لو تسی بھی پڑھ لو اشہد اللہ الہ، سارے ذرا پڑھو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ کون معاویہ؟ کون معاویہ؟ کاتب قرآن ہے معاویہ، معاویہ۔ سنا دیا پر انج نہیں سناواں گا، وفا کرو گے تو سناواں گا، پیار کرو گے تو سناواں گا۔ اے معاویہ معاویہ تسی میرے نال بولنے، مل کے بولنے، کاتب قرآن ہے معاویہ، معاویہ مل کے ذرا جڑا معاویہ دا پروانہ ہے، جڑا علی دا پروانہ ہے، جڑا معاویہ نال پیار کرنے والا ہے، معاویہ علی بھائی، علی معاویہ دا ویر، معاویہ علی دا ویر۔ اوے ظالمہ بدبختہ علی معاویہ دیاں لڑائیاں نہ سنایا کر، جھوٹیاں طریقہ نہ سنایا کر، کسے کہانیاں نہ سنایا کر، اکلاواں تیری تاریخ نو، سینے لاواں رب دے قرآن نو۔ قرآن آندا ہے انما المؤمنون اخوہ، مومن پائی، علی بھی مومن، معاویہ بھی مومن، معاویہ بھی مسلمان، علی بھی مسلمان، علی بھی صحابی، معاویہ بھی صحابی، علی معاویہ بھائی۔ ذرا سارے بولنے میرے نال، اللہ دے فضل و کرم دے نال یزدانی سٹی سینٹر الہ آباد دی طرفوں کوریج ہو رہی ہے، لائیو جمعہ چل رہے ہیں، پوری دنیا تے جائے گا، تہاڈیاں وی گواہیاں پہ جان گیاں۔ ذرا پیار کری میرے نال، کاتب قرآن ہے معاویہ، معاویہ بول نہ بول، کاتب قرآن ہے معاویہ، معاویہ کاتب قرآن ہے معاویہ، معاویہ جنہیں سینے چ معاویہ دا پیار ہے، وہ بولے تجھے تکلیف نہ کرے، معاویہ دا نام او کالے دے دل چ ایویں بچے جویں شیطان لا حول ولا قوت وجدا ہے۔ بولنا ذرا میرے نال، کاتب قرآن ہے معاویہ، معاویہ کاتب قرآن ہے معاویہ، معاویہ عظیم انسان ہے معاویہ، معاویہ عظیم انسان ہے معاویہ، معاویہ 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 جب پڑا معاویہ تو روم پار کر گیا، جب پڑا معاویہ تو روم پار کر گیا، حکومتیں کفار
کی وہ تار تار کر گیا، حکومت کفار کی وہ تار تار کر گیا، وہ تار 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 کر گیا۔ حق کا طوفان ہے معاویہ معاویہ، ہاتھ چو کتنا معاویہ کا نام لو، حق کا طوفان ہے معاویہ معاویہ، سارے سارے ذرا بولو، حق کا طوفان ہے معاویہ معاویہ۔ اللہ دی قسم لا دیا میں تینوں نہیں ویندا پیا، رب ویندا چوک نظر ہاتھ پاک معاویہ دی عظمت واسطے، اوے کاتب قرآن ہے معاویہ معاویہ، عظیم انسان ہے معاویہ معاویہ۔ سر پھرے یہودیوں کی جس نے ڈھیر کر دیے، سر پھرے اور سر پھرے یہودیوں کے جس نے ڈھیر کر دیے، جو زبر تھے کل یہودی آج دیر کر دیے، جو زبر تھے کل یہودی آج زیر کر دیے، آج زیر کر دیے۔ عظیم سیاستدان ہے معاویہ سارے سارے، اور عظیم سیاستدان ہے معاویہ۔ انہوں رب دی قسم جڑا معاویہ دے نام تے نہ بولے، اور لوگ تے گالیاں کر دے حیا نہیں کرتے، لوگ بکواس کر دے حیا نہیں کرتے، تو پاک معاویہ دا نام پاک مسجد وچ بیٹھ کے نام لین تو ہی شرم کرنا ہے، چکنا ذرا بولنا ذرا میرے نال، اوے عظیم سیاستدان ہے معاویہ، سارے ذرا بلند آواز نال، عظیم سیاستدان ہے معاویہ معاویہ، عظیم سیاستدان ہے معاویہ معاویہ، کاتب قرآن ہے معاویہ معاویہ، عظیم انسان ہے معاویہ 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 معاویہ۔ توجہ، جس کے نام سے یہودیت بھی کپا گئی، جس کے نام سے یہودیت بھی کپا گئی، جس کے نام سے سبائیت پہ موت چھا گئی، جس کے نام سے سبائیت پہ موت چھا گئی، موت کا پیغام ہے معاویہ معاویہ، موت کا پیغام ہے، موت کا پیغام ہے، کافر واسطے مشرک واسطے موت کا پیغام ہے معاویہ معاویہ، عظیم انسان ہے معاویہ معاویہ، کاتب قرآن ہے معاویہ معاویہ، عظیم انسان ہے معاویہ معاویہ۔ آپ نے بخاری دی حدیث سناواں، آمینہ دے لال ساری کائنات دے سردار محمد، گج کے یار محمد، کیوں جی بات سمجھ آ رہی ہے کہ نہیں؟ یہ عنوان تسی بہت کٹ سنیا ہوئے گا، یہ سنیا ہوئے گا تے تھوڑا تھوڑا سنیا ہوئے گا، کیوں جی مزہ آ رہا ہے نا، ایمان تازہ ہو رہا ہے نا، اگے چلیے چلو۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد، بول بول، ادھر والے کیوں نہیں بول دے یار، جناب محمد۔ دیکھو میں کنی محنت کر کے آیا، اللہ میرے استاداں نو بھی زندگی دراز فرمائے، جڑے جنہاں میرے تے محنت کی تھی، جنہاں میں نے پڑھایا، جنہاں میں نے سکھایا، میرے استاد محترم استاد الحفاظ قاری محمد شریف صاحب رحمت اللہ علیہ، واہ استاد جی کیڑے ویلے یاد آئے ہو، جنہاں میں نے قرآن یاد کرایا، اللہ میرے استاد جی دی قبر منور فرما، میرے استاد محترم قاری محمد شریف صاحب رحمت اللہ علیہ کوٹلی والے، اللہ انہاں دی قبر منور فرما، اور میرے جتنے اساتذہ حیات نے، بالخصوص شیخ الحدیث والتفسیر شہر الہ آباد کی رونق میرے استاد محترم فضیلت الشیخ حضرت مولانا الشیخ محمد اکرم المدنی صاحب حفظہ اللہ تعالی فاضل مدینہ یونیورسٹی، اللہ انہاں دی بھی زندگی دراز فرما، اللہ انہوں نے صحت والی ایمان والی سلامتی والی زندگی عطا فرما، اور میرے استاد محترم استاد محترم فضیلت الشیخ استاد العلماء خطیب پاکستان حافظ القرآن والحدیث قاری محمد اکبر اسد صاحب حفظہ اللہ تعالی
کون قاری اکبر اسد؟ بخاری دا حافظ قرآن قاری اکبر اسد. کون قاری اکبر اسد؟ مشکات دا حافظ قاری اکبر اسد. کون قاری اکبر اسد؟ قرآن دا قاری اکبر اسد. بڑی میرے نال محبت کرن والے، بڑے پیار کرن والے، دستے شفقت رکھن والے، اللہ انہاں دی قدم قدم تے حفاظت فرما. اور وکیل صحابہ خطیب ایشیا کیڑے ویلے یاد آئے؟ حضرت قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ. اللہ قاری صاحب دی بھی قبر منور فرما، اللہ انہوں نے کروڑ جنت الفردوس عطا فرما. روایت بخاری دی سناواں، آخری ایک دو گزارشاں سن لو، گل مکائیے. آمینہ دے لال ساری کائنات دے سردار جگاں دے تیر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن اماں جی ام حرام بنت ملحان رضی اللہ تعالی عنہا، بولو رضی اللہ تعالی عنہا، انہاں دے گھر تشریف لے آئے تے اے بی بی نے میرے نبی نو کھانا کھلایا. او کڈے قسمت والے لوگ سن جڑے نبی دی دعوت پکاندے سن، کڈے مقدرہ والے لوگ سن. اس بی بی نے نبی پاک نو کھانا کھلایا تے نبی پاک کھانا کھا کے اٹھ ہی لیٹ گئے تے نبی نو نیند آ گئی. سبحان اللہ. نبی دی اکھ لگ گئی، میرے آقا نو نیند آ جاندی ہے. تھوڑی دیر بعد میرے آقا بیدار ہوندے نے تے اماں جی ام حرام نبی پاک دے سرانے بیٹھیاں نے، اینج نبی دیاں زلفاں چ ہاتھ پھیر رہیاں نے. جویں ساڈیاں ماواں بہناں نہیں بچے نو گود چ لے کے اودے والاں چ ہاتھ پھیر دیاں نے. واہ ام حرام تیری عظمت تو بھی قربان جاواں، تو نبی دیاں زلفاں چ ہاتھ پھیر رہی ہے. نبی دیاں زلفاں چ ہاتھ پھیر رہیاں نے. میرے آقا تھوڑی دیر بعد بیدار ہوئے تے نبی مسکرا رہے نے تے اماں جی ام حرام عرضاں کردیاں نے، سونیا اللہ تانوں ہسدے ہی رکھے، اللہ تانوں مسکراندے ہی رکھے. سونیا حسن دے کی مانے نے؟ تے آقا فرماندے نے بی بی ام حرام مینوں ہنے سمندر اندر کوئی ایسے لوگ دکھائی دیتے گئے نے جڑے تخت نشین نے، بیری بیڑے اندر جہاد کردے نظر آئے نے تے اللہ نے انہاں تے جنت واجب کر دیتی ہے. تے اماں جی ام حرام عرضاں کر دیاں نے، سونیا میری لی دعا کرو اللہ مینوں انہاں جو کر دے. کڈے چنگے لوگ سن جڑے نبی دی دعاواں لیندے سن. میرے آقا نے اینج ہاتھ چک دیتے. آقا فرماندے نے اللہ اے بی بی نو انہاں لوگاں وچوں کر دے. تے میرے آقا پھر آرام کر دے نے، پھر اکھ لگ جاندی ہے، نیند آ جاندی ہے. تھوڑی دیر بعد پھر اٹھے، پھر مسکرا رہے نے. اماں جی فرماتی نے، سونیا اللہ تانوں ہسدیاں رکھے. حسن دے کی مانے؟ آقا فرماندے نے ام حرام مینوں پھر اور لوگ دکھائی دیتے گئے نے جڑے سمندر اندر بحری بیڑیاں تے جہاد کر رہے نے. اے بی بی آندی ہے سونیا دعا کرو اللہ مینوں انہاں جو کر دے وے. تے میرے آقا فرماندے نہیں بی بی تو تا پہلیاں وچوں ہے، تو تا پہلیاں وچوں ہے. تے نبی پاک دی ایک گل اماں جی ام حرام نے پلے بن لئی، یاد کر لئی. 30-35 سال گزرے، حکومت آگی میرے معاویہ دی رضی اللہ تعالیٰ عنہ تے صدقے قربان جاواں. حضرت اماں جی ام حرام اپنے خامد عبادہ بن صامت نو نال لیندیاں نے. اعلان ہو جاندا جنگ دا، قافلے اندر شریک ہو جاندیاں نے. دھیان کرے ذرا بڑی قیمتی گل کرن لگا. 1750 جہازاں تے مشتمل ایک بیڑا بنایا. کنے جہازاں تے؟ 1750. بولو کنے جہازاں تے؟ 1750 جہازاں. حافظ صاحب 60,000 فوج بھرتی کی تھی. کنے ہزار؟ 60,000. کتنا بڑا جرنیل ہے معاویہ. انہاں نو تیار کیتا
جہاد واسطے چلے جاتے نے، اللہ نے فتح عطا کر دیتی، واپسی آ رہے نے، مدینے ہوندیاں سفر کردیاں اما جی ام حرام ایک شہر ہے جدا نام ہے قلاد، اوتھوں دا ایک راجا سی، یہ آج تو 1450-1500 سال پرانی گل سنان لگے ہیں، انہوں پتہ لگا نا مدینے اندر ایک نبی آیا ہے، انہیں کچھ سامان لیا، لکڑی لئی، ساگوان دی لکڑی، ادرک دا پھل لیا، اے پھل لے کے لکڑی لے کے نے قافلہ روانہ کر دیتا، آندہ میری طرف اس نبی نو تحفہ دے آجے۔ جدوں ان لوگ مدینے پہنچے، سامان اتریا، لکڑی بھی اتاری گئی، ساگوان دی لکڑی، ادرک بھی اتاریا گیا، جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول پیش کیتا گیا، سرکار نے ادرک متناول کیتا، ادرک کھایا، صحابہ نے بھی کھایا، تو جڑی لکڑی سی نا، آقا فرماتے ہو میرے پروانے ابو ایوب میرے قریب آنا، جی سونے میں حاضر، آقا فرماتے ہیں 4 پائی بنا دے، ابو ایوب دی 4 پائی بنا دے دینے، رضی اللہ تعالیٰ میرے آقا جنی دیر دنیا تے تشریف فرما رہے، ساری زندگی اس 4 پائی تے آرام کر دے رہے، نبی پاک دا جنازہ اٹھیا، اسے 4 پائی تے اٹھیا، نبی پاک دے بعد حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بن گئے، انہاں دا جنازہ اسے 4 پائی تے اٹھیا، انہاں دے بعد حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ 10 سال خلیفہ رہے، انہاں دا جنازہ اسے 4 پائی تے اٹھیا، حضرت عثمان دے دور اندر نبی پاک دا سامان نیلام ہوندا ہے، حضرت معاویہ اور نبی پاک دی 4 پائی 400 درہم دے کے خرید لیندے نے، شام لے جاندے نے، او دے تے سون لگ پیندے نے، رات نو او دے تے سوندے نے، دنے آرام کرنا او دے تے آرام کر دینے، ساری زندگی او دے تے آرام کر دے رہے، اور میرے معاویہ دا جنازہ اٹھیا، اسے 4 پائی تے اٹھیا، کون معاویہ رضی اللہ تعالیٰ، حضرت معاویہ نو پتہ لگا فلاں علاقے اندر ایک صحابی دے کول نبی پاک دی چادر ہے، او دے کول چلے جاندے نے، انہوں نے نبی پاک دے فرمانے اے نبی پاک دی چادر مینوں دے دے تے میرے کول ساری بادشاہی لے لے، نبی پاک دی چادر مینوں دے دے، کہنے لگے معاویہ جی میں تواڈے کولوں کچھ نہیں لینا، چادر دے دیتی، چادر لے کے اور 4 پائی تے آرام کر دے رہے، حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول نبی پاک دے کچھ ناخن مبارک نے، اما جی ام حبیبہ کولوں حضرت معاویہ نے اور ناخن بھی لے لے، جدوں فوت ہون لگے تے اپنے سپاہیاں نو آندے نے، اپنے فوجیاں نو آندے نے، اور نبی پاک دے سپاہیو جدوں میں فوت ہو جاواں اے چادر میرے اتے پا دیا جے، اے چادر دا مینوں کفن دے دیا جے، اے ناخن نبی پاک دے میری آنکھاں وچ رکھ دیا جے۔ معاویہ جی او کیوں ایویں کیوں کریے؟ جناب معاویہ فرماندے نے جدوں کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت اندر پیش ہوواں گا تے آقا اللہ فرمان کے معاویہ کی لے کے آیا ہے؟ میں کہاں گا اللہ میں تیرے نبی دے تبرکات لے کے آیا، تیرے نبی دی چادر لے کے آیا، شاید اللہ اسے ورنہ معاف کر دے وے۔ میں آنا اوے جڑا معاویہ نبی پاک دی منجی نال نہ پیار کردا ہے، نبی پاک دی 4 پائی نال نہ پیار کردا ہے، نبی پاک دے ناخناں نال نہ پیار کردا ہے، نبی پاک دی چادر مبارک نال اتنا پیار کرتا ہے، اور نبی پاک نال کنا پیار کرتا ہوئے گا، تائیں تے میری سرکار نے فرمایا یبعث اللہ تعالی معاویۃ یوم القیامہ وعلیہ رداء من نور الایمان۔ آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، معاویہ اپنی قبر چ اٹھے گا تے معاویہ دے بدن تے نور ایمان دی چادر ہوئے گی۔ کون معاویہ؟ آخری ترانہ تینوں
سناواں تے تیرے کو اجازت لواں. کون معاویہ؟ اللہ اللہ میں نوکر پاک معاویہ دا. جڑا نوکر ذرا کہے سبحان اللہ. جنوں پاک معاویہ نال پیار ہے دوویں چک کے ذرا گج کے کہے سبحان اللہ. کون معاویہ؟ میں نوکر پاک معاویہ دا. میں نوکر پاک معاویہ دا. میری جند تے جان معاویہ ہے. میں نوکر پاک معاویہ دا. میں نوکر پاک معاویہ دا. میری جند تے جان معاویہ ہے. میری جند تے جان معاویہ ہے. اللہ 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 کون معاویہ؟ میرے دل دی دھڑکن معاویہ ہے. میرے تیرے دل دی دھڑکن معاویہ ہے. تیرے دل دی دھڑکن ماشاءاللہ اس جمعے میں رکے آنے لگ پے ماشاءاللہ. اللہ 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 میرے دل دی دھڑکن معاویہ ہے. میرا دین ایمان معاویہ ہے. کون معاویہ؟ ہم شیر جدی زوجائے نبی. ہم شیر جدی زوجائے نبی. ایتا امت نبی دا مامو ہے. ہم شیر جدی زوجائے نبی. ہم شیر جدی زوجائے نبی. ایتا امت نبی دا مامو ہے. ایتا امت نبی دا مامو ہے. میرے پاک نبی دا صحابی ہے. میرے پاک نبی دا صحابی ہے. نالکاری قرآن معاویہ ہے. میں نوکر پاک معاویہ دا. میری جند تے جان معاویہ ہے. علی بھی محمد تے اچھی بولو معاویہ بھی. گج کے بولو معاویہ بھی. اور گج کے علی بھی محمد معاویہ بھی. علی معاویہ بھائی بھائی آکھو علی معاویہ. گج کے آکھو علی معاویہ بھائی بھائی. علی معاویہ بھائی بھائی. انما المؤمنون اخوہ. مومن پائی پائی. مسلمان پائی پائی. آج دے جمعے دا خلاصہ نوٹ کر کے لے جاؤ. علی بھی مومن معاویہ بھی مومن. معاویہ علی دا ویر. علی مومن معاویہ مومن. معاویہ علی دا ویر. علی مومن دا ویر. اللہ سانو سارے انو انہاں ساریاں ہستیاں نال پیار کرن دی توفیق عطا فرمائے. میں انہاں ہی الفاظ پہ اتفاق کرنا. صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم.